सबक नंबर 7 पड़ी ज़ेर की अदायगी। इसके मुताल्लिक दो बातें याद रखें। नंबर 1, पड़ी ज़ेर टेढ़ी सी लकीर की शक्ल में हरफ के नीचे आती है। अदायगी के वक्त होंठों को नीचे की तरफ खोलकर बगैर खींचे और बगैर झटका दिए पढ़ें। मसलन बाज़िर बी, ताज़िरती, साज़िरसी। गलत अदायगी इस तरह होगी बाज़िर बी, ताज़िरती, साज़िरसी या बाज़िर बी, ताज़िरती, साज़िरसी। नंबर 2, ज़ेर वाले हर्फ की अदायगी में मुंह को नीचे की तरफ से मजबूती से खोला जाए, वरना हर्फ मजहूल अदा होगा। मसलन बाज़िर बी, ताज़िरती, साज़िरसी। गलत अदायगी इस तरह होगी बाज़िर बे, ताज़िरते, साज़िरसे। आइए सही अदायगी के साथ मश्क करें। बाज़िर बी, ताज़िरती, साज़िरसी, बी ती सी। जीम ज़ेर जी, हाज़िर ही, ख्वाज़िर खी, जी ही खी। दाल ज़ेर दी, ज़ाल ज़ेर ज़ी, रा ज़ेर री, ज़ा ज़ेर ज़ी, दी ज़ी, री ज़ी। सीन ज़ेर सी, शीन ज़ेर शी, صاد ज़ेर सी, ضاد ज़ेर ज़ी, सी शी सी ज़ी। طا ज़ेर ती, ظा ज़ेर ज़ी, आइन ज़ेर ई, غين ज़ेर गी, ती ज़ी, ई गी। फा ज़ेर फी, क़ाफ ज़ेर क़ी, काफ ज़ेर की, लाम ज़ेर ली। फी क़ी की ली। मीम ज़ेर मी, नून ज़ेर नी, वा ज़ेर वी, मी नी वी। हा ज़ेर ही, हा ज़ेर ही, हमज़ा ज़ेर ई, हमज़ा ज़ेर ई, या ज़ेर यी, ही ही ई ई यी। ई बी ली, ई बी ली, म ली की, मैली की। हा फी ज़ा, हाफिज़, श री ब, शरीब, हा सी ब, हसीब, आ ली म, आलिम। खड़ी ज़ेर की अदायगी। इसके मुताल्लिक दो बातें याद रखें। नंबर 1, खड़ी ज़ेर खड़ी लकीर की शक्ल में हरफ के नीचे आती है। अदायगी के वक्त होंठों को नीचे की तरफ खोलकर थोड़ा सा खींच कर पढ़ें। मसलन
با کھڑی زیر بی، تا کھڑی زیر تی، تھا کھڑی زیر سی۔ نمبر 2، موٹے پڑے جانے والے حروف کی ادائیگی میں خوب توجہ دیں کہ ہونٹ گول نہ ہوں، کیونکہ زیر کی حالت میں ہونٹوں کے گول ہونے کا زیادہ امکان ہوتا ہے۔ مثلا صاد کھڑی زیر صی، طا کھڑی زیر طی، ظا کھڑی زیر ظی۔ غلط ادائیگی اس طرح ہوگی: صاد کھڑی زیر صی، طا کھڑی زیر طی، ظا کھڑی زیر ظی۔ آئیے صحیح ادائیگی کے ساتھ مشق کریں۔ با کھڑی زیر بی، تا کھڑی زیر تی، سا کھڑی زیر سی، بی تی سی۔ جیم کھڑی زیر جی، حا کھڑی زیر حی، خا کھڑی زیر خی، جی حی خی۔ دال کھڑی زیر دی، ذال کھڑی زیر زی، را کھڑی زیر ری، زا کھڑی زیر زی، دی زی ری زی۔ سین کھڑی زیر سی، شین کھڑی زیر شی، صاد کھڑی زیر صی، ضاد کھڑی زیر ضی، سی شی صی ضی۔ طا کھڑی زیر طی، ظا کھڑی زیر ضی، عین کھڑی زیر عی، غین کھڑی زیر غی، طی ضی عی غی۔ فا کھڑی زیر فی، قاف کھڑی زیر قی، کاف کھڑی زیر کی، لام کھڑی زیر لی، فی قی کی لی۔ میم کھڑی زیر می، نون کھڑی زیر نی، وا کھڑی زیر وی، می نی وی۔ ہا کھڑی زیر ہی، ہا کھڑی زیر ہی، حمزہ کھڑی زیر ای، حمزہ کھڑی زیر ای، یا کھڑی زیر یی، ہی ہی ای ای یی۔ یوح یی، یحیی، یس تح یی، یستحیی، و لی ولی، ربا نی نا، ربانیین، ای
لا فيهم إيلافهم في هي مهانا فيه مهانا. بڑے زیر اور کھڑی زیر کی اکٹھی مشق. آپ پڑھ چکے ہیں کہ بڑی زیر ہونٹوں کو نیچے کی طرف کھول کر بغیر کھینچے اور بغیر جھٹکا دیے پڑھی جاتی ہے، جیسے بازر بھی، تازرتی، تازرسی. اور کھڑی زیر ہونٹوں کو نیچے کی طرف کھول کر تھوڑا سا کھینچ کر پڑھی جاتی ہے، جیسے با کھڑی زیر بی، تا کھڑی زیر تی، تا کھڑی زیر سی. آئیے مشق کیجئے. بازر بی، با کھڑی زیر بی، بی بی. تازرتی، تا کھڑی زیر تی، تی تی. سادرسی، سا کھڑی زیر سی، سی سی. بی بی، تی تی، سی سی. جیم زیر جی، جیم کھڑی زیر جی، جی جی. حاضر حی، حا کھڑی زیر حی، حی حی. خوازر خی، خو کھڑی زیر خی، خی خی. جی جی، حی حی، خی خی. دال زیر دی، دال کھڑی زیر دی، دی دی. دال زیر دی، دال کھڑی زیر دی، دی دی. را زیر ری، را کھڑی زیر ری، ری ری. زا زیر زی، زا کھڑی زیر زی، زی زی. دی دی، دی دی، ری ری، زی زی. سین زیر سی، سین کھڑی زیر سی، سی سی. شین زیر شی، شین کھڑی زیر شی، شی شی. صاد زیر صی، صاد کھڑی زیر صی، صی صی. ضاد زیر ضی، ضاد کھڑی زیر ضی، ضی ضی. سی سی، شی شی، صی صی، ضی ضی. طا زیر طی، طا کھڑی زیر طی، طی طی. ضا زیر ضی، ضا کھڑی زیر ضی، ضی ضی.
عین زیر عی، عین کھڑی زیر عی، عی عی. غین زیر غی، غین کھڑی زیر غی، غی غی. طی طی، ضی ضی، عی عی، غی غی. فا زیر فی، فا کھڑی زیر فی، فی فی. قاف زیر قی، قاف کھڑی زیر قی، قی قی. کاف زیر کی، کاف کھڑی زیر کی، کی کی. لام زیر لی، لام کھڑی زیر لی، لی لی. فی فی، قی قی، کی کی، لی لی. میم زیر می، میم کھڑی زیر می، می می. نون زیر نی، نون کھڑی زیر نی، نی نی. وا زیر وی، وا کھڑی زیر وی، وی وی. می می، نی نی، وی وی. ہا زیر ہی، ہا کھڑی زیر ہی، ہی ہی. ہا زیر ہی، ہا کھڑی زیر ہی، ہی ہی. حمزہ زیر ای، حمزہ کھڑی زیر ای، ای ای. حمزہ زیر ای، حمزہ کھڑی زیر ای، ای ای. یا زیر ی، یا کھڑی زیر ی، ی ی. ہی ہی، ہی ہی، ای ای، ای ای. ی ی. بی، یا، دی، ہی، بیدیہ، بی، و، ل، دی، ہی، بولدہ، ث، م، ری، ہی، ثمرہ، ع، م، لی، ہی، عملہ، ہ، ذی، ہی، ہذہ، آ، یا، تی، ہی، آیاتہ.